بناؤن واسطے تو میں شام دیا قیدہ نے بھائیاں آدھے لہنا پوسی جان دی آئی میں کدی نہیں پڑھیا جو پتہ نہ اس علی دی تھی آئی عالمہ غیر معلمہ بی بی آدھے سجاد انواع کیوں لانا پوسی جابر آدھے بادشاہ دا حکم بادشاہ کون ان تیرے بادشاہ ایس سترتے نہ میں ازادارم تڑپ دے اور گریہ کر دیں آدھے دو بادشاہ وڈا لج پالے کسے نو کوج نہیں آدھا بی بی آدھی نو آکھ واتا کیا دے وڈا لج پالے بی بی آدھی میں جان دیا جے او کچھ آدھا ہوندہ بہنا رسیاں پاک شام نہ جا حکم کہندے جلالی آلے دا بی بی آدھی سجاد نو آکھ نہ چاہوے آدھے بسم اللہ میرے مرشد دا نام حضرت عباس بزرگا دین غازی دا نام آیا تریجے محمل چویڑ آیا اے تالی دی دھیے جے مامے دا حکم ایسا لہ پویے بی بی آدھی ناؤ میری دھیاں میں غازی نالے گل کرا محمل دا پردہ ہٹا کے عباس دی قبر دا ڈٹھا بی بی آدھی دور دیا وس دیا او بیرا دے ناراض بھرا نہیں تھی دے اور جڑا بھینا وے ملکیت وچ نہیں ٹرن دے حکم ہے بی بی آدھی میں لہ پوسا کرو بلند ہائے کرو اور ہائے اتنی کرو گواہ بنا لو مومن سرد ماتم حسرت علی آدھی غازی دی قبر دبے کے پہ آدھی میں لہ پوسا اور میری نیت ویسی شال رانی ہوگا بی بی آدھی بول نہ بول میں نو شام دے لوگا دس چھوڑا ہے ایک باری ہلکے دماتمی ہاتھ چاہوے اور کوئی سر دماتم کرے نہ کرے جڑے ہاتھ بلند ہوئے سائن 2018 جدہ پہلی دفعہ کربلا اس تسی ہمراہ کافلہ ہوئے بین میں اکبر دی پیو دی ذریعہ دکیتا چابرہ دے مہاریا تیرے پرددار نو لہنا پوسی ایتھے پیدل ٹرنا پوسی بی بی آدھی سجاد واج جابر نواک او بی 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 آدھی گلے ٹرا جاگی ممبر میں چھوڑ دیتا سائن بھائی نو میں ممبر دے